سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، سونے دیاں حساب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، سونے دیاں شاناں دا میرے آقا دی محفل میرے آقا دی محفل اسی پڑھ کے سناکان ہونے ہیں، تسی سونے کے سناکان ہونے ہیں، ایک دفعہ رل کے پڑھنا ہے۔ سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، سونے دیاں شاناں دا مرتبے نے اچھے انجیل دے تو رات دے، پڑھ لے سکیتے میں ساری کائنات دے، مرتبے نے اچھے انجیل دے تو رات دے، پڑھ لے سکیتے میں ساری کائنات دے، اللہ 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 ماشاءاللہ۔ اللہ پاک تانوں سلامت رکھے، مالک نے ہاتھ عطا کیتے ہیں، اللہ پاک تانوں سلامت رکھے۔ ایک دفعہ دوویں ہاتھ بلند کر کے جن مالک دا نانا جنی محبت ہے انی محبت کا اظہار کر دے، دوویں ہاتھ بلند کر کے اللہ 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 دے قرآن سے کتاب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، کوئی نہیں، سونے دیاں شاناں دا